علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پروگرام دا آغاز ہے تے ہجے کوئی 12 نہیں بجے 1 نہیں بجیا، بیدار ہو کے بیٹھو، ٹائم نال سستی دا مظاہرہ کر رہے ہو، گج وج کے سلام دا جواب دیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من غمزہ ونفخہ ونفثہ، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ بسم اللہ میٹھا مدنی انہاں نوں سلام جنہ ڈٹھا مدنی، بسم اللہ میٹھا مدنی انہاں نوں سلام جنہ ڈٹھا مدنی، میٹھا مدنی لکھواتی کے سونے نال ستا جوی صدیقے، بسم اللہ میٹھا مدنی انہاں نوں سلام جنہ ڈٹھا مدنی، میٹھا مدنی ننگی تلوار، میٹھا مدنی ننگی تلوار، سونے نال ستا عمر جرارے، بسم اللہ میٹھا مدنی انہاں نوں سلام جنہ ڈٹھا مدنی، میٹھا مدنی سونا زندہ باد، میٹھا مدنی سونا زندہ باد، عثمان نبی دا دوہرا دماد، بسم اللہ میٹھا مدنی انہاں نوں سلام جنہ ڈٹھا مدنی، میٹھا مدنی میٹھا مدنی رب دا ولی ہے، میٹھا مدنی رب دا ولی ہے، میرے نبی دا بائی سونا علی ہے، میرے نبی دا بائی سونا علی ہے، بسم اللہ میٹھا مدنی انہاں نوں سلام جنہ ڈٹھا مدنی۔ تمام قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے جو ساری کائنات کا داتا، دستگیر، حاجت روا، مشکل کشا، اولاد دینے والا، روزی دینے والا، اور ہر قسم دے جائز درود و سلام امام الاولین والآخرین، پیغمبر کائنات، سرور کائنات، فخر موجودات، آمینہ دلال، پیکر حسن و جمال، میرے اور تساں دے دلان دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے جسد اطہر تے اور روح انور تے، درختان دے پتیاں نالو زیادہ، ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، دوستو، بھائیو، بزرگوں، نوجوان ساتھیوں، پردے دے اندر سماعت کرنے والی میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، حضرات، میں جو تسا احباب کے سامنے موضوع بیان کرنا چاہنا، میرا موضوع ہے کہ نبی پاک علیہ السلام نال پیار کیویں، سرکار نال کنج دا پیار ہونا چاہیے، کنج دی محبت ہونی چاہیے، کنج دی عقیدت ہونی چاہیے۔ حضرات، میں ادنا جا طالب علم، میں چند منٹ تسا احباب کے سامنے گفتگو کراں گا، اور میرے تو بعد مدلل خطاب ہونے والے نے محترم جناب حضرت مولانا عمیر رمضان صاحب حافظہ اللہ تعالی، میرے استاد محترم، اور انہاں تو علاوہ فضیلت الشیخ مقرر ہر دل عزیز، بڑی ہی پرسکون آواز محترم جناب حضرت مولانا علامہ قاری امتیاز احمد قصوری صاحب حافظہ اللہ تعالی بڑا جاندار شاندار خطاب ارشاد فرمان گے، اور انشاءاللہ انہاں دا خطاب بڑا مدلل ہوئے گا۔ حضرات ذرا توجہ دے نال سماعت کرنا۔
ہر بندے دی خواہش ہوندی ہے کہ میرا رب راضی ہو جائے. اس ٹائم کوئی گانے سن رہا ہوئے گا, کوئی جنابے والا فلمہ دیکھ رہا ہوئے گا, کوئی مجرے دیکھ رہا ہوئے گا, کوئی اسٹیج ڈرامے دیکھ رہا ہوئے گا, لیکن تسی بابرکت انسان ہو جڑے اللہ دے گھر دے اندر قرآن حدیث سنن واسطے آئے ہو. اس واسطے محبت دے نال, ذوق دے نال, شوق دے نال, بڑی توجہ دے نال سننا ہے. میں دعا کرنا مولا ساڈا اج دا بیان کرنا اور انہاں ساتھیاں دا سننا اللہ سنا کے پھر اندر تے عمل کرن دی توفیق عطا فرما. حضرات میں بڑا ہی نہایت شکر گزار ہاں محترم جناب بھائی اسلم صاحب انہاں دا اور انہاں تو علاوہ محترم جناب بھائی عثمان صاحب جنہاں نے کانفرنس منعقد کیتی ہے, جنہاں نے محنت کر کے کوشش کر کے اس کانفرنس دا انعقاد کیتا ہے. میں انہاں دا نہایت شکر گزار ہاں. اللہ تعالیٰ انہاں دی محنت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. حضرات ذرا توجہ کرو, بندہ کسی نال پیار کردا, محبت کردا, عقیدت کردا ہے تین وجہ تو یار فلاں بندہ بڑا سونا ہے مینوں دے نال بڑا پیار ہے, حسن دی وجہ تو فلاں بیوٹیفل ہے, ہینڈسم ہے, بڑا کمال درجے دا, بڑا خوبصورت ہے, اون دی خوبصورتی دے چرچے بڑے نے, مینوں دے نال اس وجہ تو پیار ہے. دوسری وجہ کی ہے جن دی وجہ تو بندے نال پیار اور محبت کیتا جاندا ہے, یار فلاں بندہ بولدا بڑا میٹھا ہے, ایندا اخلاق بڑا نرالا ہے, ایندا ساتھیاں دے نال چلنا بیٹھنا اٹھنا پھرنا, ایندا جنابے والا بڑا کمال درجے دا ہے, اخلاق دا بڑا حال ہے. تیجے نمبر تے بندے نال محبت کیتی جاندی ہے, بندہ مالدار ہے, ایندے کول مال بڑا کرسی والا ہے, ایندی کوئی گل موڑدا نہیں. حضرات یہ تین چیزاں بیک وقت کسے دے اندر ہونیاں بہت اوکھیاں نے, لیکن میں قربان جاواں رب کائنات نے یہ تین چیزاں بیک وقت میرے سونے نبی علیہ السلام دے اندر رکھیاں سن, جن دی وجہ تو شمال والیاں نے, جنوب والیاں نے, مشرق والیاں نے, مغرب والیاں نے میرے پیغمبر علیہ السلام نال پیار کیتا, کئیاں نے میرے نبی علیہ السلام نال پیار کیتا کہ نبی حسن والا, کئیاں نے میرے نبی پاک علیہ السلام نال پیار کیتا کہ سونا بولدا بڑا میٹھا ہے, کئیاں نے میرے نبی علیہ السلام نال پیار کیتا کہ انہاں دی کوئی گل نہیں موڑدا, میں انہاں نال پیار کرنا. حضرات تسی تے میں اللہ دے نبی علیہ السلام نال پیار کرنے والے ہو, ہن اسی نبی علیہ السلام نال پیار کرنے ہاں, محبت کرنے ہاں. ہن سانو دیکھنا چاہیے کہ ساڈا دعویٰ سچا ہے یا جھوٹا ہے. اگر ساڈا دعویٰ سچا ہے تو سانو مبارک ہوے, اگر ساڈا دعویٰ جھوٹا ہے تو پھر سانو چاہیے اپنے دعوے نو سچا کریے. نبی علیہ السلام نال سچی محبت ہونی چاہیے, کھوٹی محبت نہیں ہونی چاہیے. حضرات ذرا توجہ کرو, میں چند منٹاں دے اندر اپنی بات کو مکمل کرنا چاہنا. اللہ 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 میں قربان جاواں. حضرات جی مکار ذرا غور کرو, حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں, میرے نبی دے صحابہ, اہل بیت نال عقیدت رکھنے والوں, مسلمانوں, رب کائنات نے قرآن کریم اندر اعلان فرمایا. اللہ فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. کائنات دے اندر رہنے والوں رب کائنات نے آمنہ دلال علیہ السلام دی زندگی نو تواڈے واسطے بہترین نمونہ بنایا. رب کائنات نے بہترین آئیڈیل بنایا, جنوں ویکھ کے اسی کام کرنے نے, جن دی اطاعت کرنی ہے, جن دی فرما برداری کرنی ہے, جن دی اطاعت کرنی ہے. مسلمانوں ایسے واسطے سانو چاہیے جاوے اللہ دے نبی علیہ السلام نال پیار کریے, نبی پاک علیہ السلام نال محبت کریے, کیونکہ سارے نبیوں کے عہدے بڑے ہیں, میرے آقا کا منصب جدا ہے, وہ امام صفِ انبیاء ہے, ان کا رتبہ بڑوں سے بڑا ہے. کوئی پوچھے تو یہ کہہ سکوں میں کہ نام جنت کا تم نے سنا ہے, ہم نے اس کا نظارہ کیا ہے. سبحان اللہ دی آوازاں نہیں آیا, اچھی آواز دے نال کہو سبحان اللہ. میں سفر کر کے آیا ہاں, میں تواڈے نال اچھا بول رہا, تسی کیوں نہیں بول رہے؟ اچھی آکھو سبحان اللہ,
سبحان اللہ مولویاں دا پٹرول دیندے رہو گے تے تقریر جاری رہ دی نہیں تا پھر مولوی مایوس ہو جاندے نے اس واسطے سبحان اللہ تسی جاری رکھنی ہے بار بار کہن دی لوڑ کونی اللہ دے نبی علیہ السلام نال پیار دا دعویٰ کرنے آؤ نبی پاک علیہ السلام نال محبت دا دعویٰ کرنے آؤ مسلمانوں میرے نبی پاک علیہ السلام نال پیار کینجڑا کرنا ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ بڑی مشہور روایت ہے نبی پاک علیہ السلام نال بڑا پیار ہے میرے نبی نال بڑی محبت ہے میرے نبی نال بڑی عقیدت ہے مسلمانوں میرے نبی نال کنج دا پیار کیتا ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ گرم کولیا تے لٹایا گیا محبت اندر فرق نہیں آیا گرم ریت تے لٹایا گیا محبت اندر فرق نہیں آیا حضرت بلال نو گلے دے اندر رسیاں پا کے وٹ چاڑے گئے محبت اندر فرق نہیں آیا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ گلی دے اندر کسیٹیا گیا لیکن محبت اندر فرق نہیں آیا اپنا تن من دن نبی تے قربان کرنے واسطے تیار ہو گئے انہاں نبی نال پیار کیتا نبی نال محبتاں کیتیاں نبی نال عقیدتاں کیتیاں سانو ویکھنا چاہیے کہ اسی نبی پاک علیہ السلام نال اونج دا پیار کرنے اونج دی محبت کرنے حضرت بلال نے اپنی جان دینی گوارا کیتی ہے کولیاں تے لیٹنا گوارا کیتا حضرت بلال نے مسلمانوں بڑیاں تکلیفاں آئیاں نے لیکن نبی دی محبت اندر فرق نہیں آیا نبی دی محبت دا معیار کنج دا ہونا چاہیے وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ میرا نبی جڑی چیز دا حکم دے انہوں مان لینا جڑی چیز تو منع کرے اندے تو بالا جانا اندے تو رک جانا اے نبی پاک نال سچی محبت میرے نبی نے کیا نہیں روکیا شرک تو آج مسلمان کئی کلمہ پڑھن دے باوجود شرک کر رہے ہیں کیا میرے نبی نے نہیں روکیا والدین دیا نافرمانیاں کرن تو کیا میرے نبی نے نہیں روکیا شرابہ پین تو کیا میرے نبی نے نہیں روکیا داڑھی موڑان تو کیا میرے نبی نے نہیں روکیا اللہ اکبر اللہ سود کھان تو کیا میرے نبی نے نہیں روکیا جناب والا نماز ترک کرن تو کیا میرے نبی نے نہیں روکیا گناہ کرن تو آج نماز ترک کر دے ہو آج شرک کر دے ہو آج شرابہ پین دے ہو آج سود کھان دے ہو آج والدین دیا نافرمانیاں کر دے ہو آج ہمسایاں نو تنگ کر دے ہو اور کہہ دے ہو سانو نبی نال پیار ہے سانو نبی نال محبت ہے سانو نبی نال عقیدت ہے میرے نبی نے جڑی چیز تو منع کر دیتا ہے اندے تو رک جانا ہے اندے تو بعد آ جانا ہے جڑی چیز دا میرے نبی نے تھانو حکم دیتا ہے اس چیز تے عمل کرنا ہے اس چیز نو اپنا لینا ہے کہا نبی نال سچی محبت ہوے گی کئی بندے کہندے نے سانو نبی دی پیشانی نال بڑا پیار ہے نبی دی پیشانی نال بڑی محبت ہے میرے نبی پاک علیہ السلام دی پیشانی نے جدوں سجدہ کیتا اللہ نو فجر ٹائم اللہ نو ظہر ٹائم اللہ نو عصر ٹائم اللہ نو مغرب ٹائم اللہ نو عشاء ٹائم اللہ نو اے لوگو اگر میرے نبی نال سچا پیار ہے میرے نبی نال سچی محبت ہے میرے نبی نال سچی عقیدت ہے اٹھیا کر فجر ٹائم سجدہ کریا کر اللہ نو ظہر ٹائم اللہ نو عصر ٹائم اللہ نو مغرب ٹائم اللہ نو عشاء ٹائم اللہ نو نبی دے ابو بکر نے نبی دی پیشانی نال پیار کیتا کدی غیر اللہ نو سجدہ نہیں کیتا نبی دی عمر نے پیار کیتا نبی دی عثمان نے پیار کیتا نبی دی علی نے پیار کیتا مسلمانوں حضرت ابو بکر نے نبی نال سچا پیار کیتا اللہ نے صدیق بنا چھڑیا میرے نبی نال سچا پیار حضرت عمر نے کیتا رب کائنات نے فاروق اعظم بنا دیتا نبی پاک علیہ السلام نال سچا پیار حضرت عثمان نے کیتا رب کائنات نے ذوالنورین بنا دیتا نبی پاک علیہ السلام نال سچا پیار حضرت علی نے کیتا رب کائنات نے شیر خدا حیدر قرار بنا دیتا ہے کیوں جی نبی نال سچا پیار ہونا چاہیے کہ نہیں
ہونا چاہیے. میاں جی اج دعویٰ کرنے سانو نبی نال پیار ہے, نبی نال محبت ہے, نبی نال عقیدت ہے. جے نبی دی پیشانی نال پیار ہے نا پھر فجر دی نماز پڑھیا کرو, ظہر دی نماز پڑھیا کرو, عصر دی نماز پڑھیا کرو, مغرب دی عشاء دی. کئی بندے نا اللہ دے راستے دے اندر بڑا تعاون کردے نے, کئی بندے والدین دی بڑی فرما برداری کردے نے. والدین دی فرما برداری دے اندر جنت ہے. بے شک والدین دی خدمت کرنا جنت دے اندر لے جان والا عمل ہے. صدقہ خیرات کرنا جنت دے اندر لے جان والا عمل ہے. لیکن ہن سانو دیکھنا چاہیے باقی ساریاں بندہ نیکیاں کردا رہے تے نماز تو غافل رہے. اللہ دے نبی علیہ السلام دی بخاری دے اندر روایت حدیث ہے, پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من ترک صلاۃ العصر فقد حبط عمله. جڑا بندہ عصر دی نماز نو ترک کر دیندا, چھوڑ دیندا, اللہ دے سارے نیک اعمال نو ضائع کر دیندے نے. اگر نبی نال سچا پیار ہے تے پھر نماز چھڈنی نہیں. بولو میرے نبی نے نماز چھڈی نہیں, میرے نبی نے نماز پڑھی ہے. اس واسطے 5 وقت دی نماز پڑھیا کرو. اللہ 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 میں قربان جاواں مسلمانوں, اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان نال پیار ہے, میرے نبی دی زبان نال محبت ہے, میرے نبی دی زبان نال عقیدت ہے, پھر اپنی زبان دے اندروں گالاں نہیں دینیاں, اپنی زبان دے اندروں جناب والا غیبتاں نہیں کرنیاں, اپنی زبان دے اندروں جھوٹ نہیں بولنا, اپنی زبان دے اندروں دھوکا کسے نوں نہیں دینا. اگر نبی دی زبان نال پیار ہے, اپنی زبان دے اندروں اللہ اکبر اللہ مسلمان پرا دی عزت نوں نہیں رولنا, اپنی زبان نو نبی پاک علیہ السلام دی زبان ورگا بنانا پوے گا. نبی پاک علیہ السلام دی کیڑی زبان ہے؟ نبی دا ابو بکر بولے, نبی دا عمر بولے, نبی دا عثمان بولے, نبی دا علی بولے, نبی دا سعد بولے, نبی دا سعید بولے, نبی دا طلحہ بولے, نبی دا زبیر بولے, نبی دا عبید اللہ بولے, نبی دا عبد الرحمن بولے, نبی دا بلال بولے, نبی علیہ السلام دا امیر معاویہ بولے, نبی دا حسن بولے, نبی دا حسین بولے. مسلمانوں رب کائنات دی قسم اپنی مرضی نال میرا نبی جدوں بولے اللہ دی مرضی دے نال, اللہ فرماندے نے والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. مسلمانوں میرے نبی دی زبان نے کدی جھوٹ نہیں بولیا, میرے نبی دی زبان نے کدی کسی نوں گالاں نہیں دتیاں, میرے نبی دی زبان نے کدی مسلمان پرا دی عزت نوں نہیں رولیا. میرے نبی دی زبان نے جدوں بولے حق بولے سچ بولے. اگر میرے نبی دی زبان نال پیار ہے پھر جھوٹ نہیں بولنا. آؤ میں نبی پاک دی حدیث سناواں. فرمایا ان العبد لیتکلم بالکلمۃ ما یتبین فیہا یزل بہا الی النار ابعد مما بین المشرق والمغرب. لوگوں اس زبان دی وجہ تو کئی بندے اللہ دی جنت اندر چلے جاندے نے, اس زبان تو کئی بندے جہنم اندر چلے جاندے نے. وجہ کی ہے؟ اپنی زبان دے اندروں غلط گل کیتی ہے, انہوں اہمیت نہیں دیتی, بندہ جہنم اندر چلا جائے گا. بندے نے بعض دفعہ اپنی زبان دے اندروں بڑی اچھی گل کیتی ہے لیکن انہوں اہمیت نہیں دیندا, رب دی جنت اندر چلا جاندا ہے. اس واسطے اپنی زبان نو جدوں بھی استعمال کرنا ہے اللہ دے ذکر اندر گالاں دینیاں. جھوٹ بولنا کہ بولنا بولدے نہیں پہ, مینوں لگدا ہے ارادہ نہیں بدلیا. اونچی آواز نال دسو جھوٹ بولنا. بولو یار یہ تو 2 خطاب ہونے نے. بولو جھوٹ بولنا نہیں, گالی دینی نہیں, اللہ غیبت کرنی نہیں. اس واسطے ایک مثال تو دیواں. بعض بندے کہندے نے مینوں اپنے دوست نال بڑا پیار ہے, ابا پیسے جنے لگدے نے لگ جان, جنج دا سوٹ پاندا ہے نا. میرے دوست نے سفید سوٹ لیا عید واسطے, میں بھی سفید لینا. میرے دوست نے جُتی لئی ہے کالے رنگ والی ہے فلاں کمپنی دی ہے, میں بھی اون دے نال دی لینی ہے. میرا دوست ہے مینوں اون دے نال بڑا پیار ہے,
وہ انج طریقہ ہوندا کھان دا انج پین دا میں بھی اوویں ہی کرنا ہے کیونکہ وہ عملی طور تے اپنے دوست دا پیار لوگاں نوں دس رہا ہوندا ہے تے نبی پاک علیہ السلام نال اگر سچا پیار ہے پھر انج دا بننا چاہیے کہ نہیں بننا چاہیے اللہ اکبر ذرا توجہ کرو میں انشاءاللہ 2-3 منٹاں دے اندر اپنی بات نوں مکال والا اللہ دے نبی علیہ السلام نال پیار کرنے والوں میرے نبی نال محبت رکھنے والوں میرے نبی نال عقیدت رکھنے والوں مسلمانوں رب کائنات دا قرآن سناوا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا رب کائنات نے میرے نبی پاک علیہ السلام تے قرآن نازل فرمایا اللہ فرماتے نے سونیا اینا لوگاں نوں اس بات دا حکم دینا اینا لوگاں نوں اس بات دا آدر دینا الم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك مسلمانوں اگر میرے نبی دے سینے نال پیار ہے میرے نبی دے سینے اندر کدی حسد نہیں آیا کدی بغض نہیں آیا کدی کینہ نہیں آیا اگر میرے نبی دے سینے نال پیار ہے حسد نہیں کرنا بغض نہیں کرنا اللہ اکبر اللہ کئی بندے باپ دے بارے دل اندر حسد رکھی پھر دینے دل اندر بغض رکھی پھر دینے کئی بندے جناب والا اپنے ہمسائے دے بارے اپنے بھرا دے بارے اپنے رشتہ داراں دے بارے اپنے دل اندر حسد رکھی پھر دینے حسد رکھنا اپنے سینے نو کی رکھنا ہے پاک رکھنا ہے صاف رکھنا ہے اللہ اکبر کئی بندے نا اپنے سینے دے اندر اللہ اکبر حسد اور بغض رکھ دینے اس واسطے اگر حسد اور بغض رکھن گے اللہ تعالیٰ ان دی وجہ تو انہاں دیاں نیکیاں ضائع کرے گا فرمائی یاکم والحسد فإن الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب حسد نیکیاں نو انج کھا جاندا جویں اگ لکڑی نو کھا جاندی ہے ساڑ کے جلا دیندی ہے اللہ اکبر اس واسطے سانو چاہیے حسد تو بچیے میں دعا کرنا کہ اللہ میرا بیان کرنا انہاں ساتھیاں دا سننا اللہ سنا کے پھر اللہ سنا کے پھر ان تے عمل کرنے دی توفیق عطا فرمائے جو کمی کوتاہی ہوئی ہے میں اللہ دے ہاں معافی مانگنا کہ اللہ جو کمی ہوئی ہے میری طرف ہوئی ہے اور جو اچھیاں گلاں ہوئیاں میرے رب دی طرف ہوئیاں وما توفیق الا باللہ